پیغمبر خدا دور رسالت زمانہ کے پا مکہ و مدینہ کے صحابہ کراموں کے 36 صحابہ کرام تعلیم یافتہ پاگا 36 صحابہ کرام لکھا پڑھا کے حضرت معاویہ اگا خوش قسمت صحابی دے کم چے پیغمبر خدا دخپل زام دا پارا سیکٹری پر طور منتخب کرے دے زمان رسالت کے پیغمبر خدا خطون لکلی خلقو تے لکلی واپس خطون راغلی اگا خطون پیغمبر خدا تا لستے شوی قرآن کریم زمان دا پیغمبر پبارک وی لا تخطوہو بیامین اے پیغمبر تب اخبر خلاص باندے لکل نشکولے آقا مدنی صلی اللہ علیہ وسلم بے پڑھو لکل اولوستل نواتلر تاریخ دا اسلام وی چھے دا زمان رسالت پورا خطوط چھے جمع کی 111 خطوط تھی پا 111 خطوطوں کے 77 خطونا حضرت معاویہ پلاس لکلے شوی دی مطلب دا چھے دا پیغمبر خدا پا معاویہ اعتماد تے ماد قرآن کریم آیات لستے اللہ رب العزت قرآن کریم کے آخری سپارہ پا سورہ عباسہ کے اللہ رب العزت فرمائی فی صحف مکرمہ دا قرآن کریم پا اگا پانوں کی لکلے شوے دے مکرمہ دن چا اگا پانی عزت والا دی او مرفوعت متطہرہ دا پانی بلند شان والا دی متطہرہ پاکیزہ پانی دی کم کے چدا رب قرآن لکلے شوے دے لکلے پکمو لا سنو دے لکلے چا دے بے ایدی سفارت کرام برارہ دا دے آیات کریمہ دو تفسیر علماء کئی یو تفسیر دا دے چدا قرآن چھے پا لوح محفوظ کے اللہ لکلے دے دا پرشتو پلاس باندے اگا پرشتے سفارت لکن کی دی کرام برارہ عزت مند او نیکان دی دویم تفسیر حضرات مبصرین کئی چھے دا قرآن چھے پا کم اللہ سن لکل شوے دے سفارت دا لکن کی دی سفیر دی بے ایدی سفارہ کرام برارہ عزت والا برارہ نیکان دی دے آیات مصداق کاتبین قرآن صحابہ کرام دی و اگر صحابوں کے یو صحابی حضرت معاویہ دے دا چاپ پلاس چم قرآن لکلے شوے دے دا چاپ پلاس باندے چدا اللہ کلام لکلے شوے دے چاچہ دا قرآن کریم کتابت کرے دے چاچہ پا امت باندے احسان کرے دے نن کا ماوتا سر قرآن موجود دے دا کتاب پا شکل موجود دے ماوتا سر قرآن موجود دے لکل و شکل کے موجود دے ماوتا سر قرآن موجود دے مصحف کے لکل شوے موجود دے پا دے مصحف کے لکلو والا صحابہ کرام دے او پا اگا صحابوں کے کنٹرولو نہ زیادہ حصہ لکن کے یو زید ابن ثابت دے دوے معاویہ ابن ابی سفیان دے حضرت معاویہ کاتبین قرآن کے دے معاویہ رضی اللہ تعالیٰ عنہ اگر شخصیت دے دا چاپ بارکے چھ زبان رسالت دعا کرے دا اللہم اجعلہ ہادیہ اللہ دا معاویہ خلق و تہدایت کون کے اگر زوا اللہ پیغمبر یا واضح ندی ویلی چھ ہادی کا پیغمبر خدا ویلے وے چھ خلق و تہدایت کا شاید چھ اعتراض کرے وے چھ ہادی کو دے نور و تحلال خود دے دا خبلا پہ ہدایت نہ دے پیغمبر خدا ہوئی اللہم اجعلہ ہادیا مہدیا اللہ نور و تیم پہ ہدایت ذریعہ کا خبلم دتا ہدایت کا دے